الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير أقطر ميراج کہ تو لوح قلم تک پہنچا آقا تیرا معراج کہ تو لوح قلم تک پہنچا
اور میرا معراج اور تیرا معراج اور میرا معراج کہ میں تیرے قدم تک پہنچا اللہ اکبر اللہ اللہ ہر برائی کو دیا دیس نکالا جس نے ہر برائی کو دیا دیس نکالا جس نے دگمگائے ہوئے انسان کو سنبھالا جس نے آدمیت کو نیک طرز پہ ڈالا جس نے طرز تے ڈھالنا ہوندا ہے ڈالنا نہیں ڈالنا اور ہے اللہ ہو اید زیادہ وزن ہے آدمیت کو نیک طرز پہ ڈھالا جس نے کر دیا مشرق و مغرب میں اجالا جس نے اسی انسان کو محبوب الہ کہتے ہیں نام سنتے ہی سب صلی اللہ کہتے ہیں اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیو محترم ساتھیو بزرگو اور جتو تک میری آواز پہنچ رہی ہے ویب سائٹس دے ذریعے انٹرنیٹ دے ذریعے پوری روئے زمین تے جو سننے والے مسلمان بھائی بہنا بیٹیاں جو جو احباب سماعت فرمان گئے اور فرما رہے نے لائیو خطبہ جمعۃ المبارک نو اور اللہ تبارک و تعالی کولو دعا اے تہاڈا انہاں دا ساڈا سننا سنانا اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے پیارے بھائیو خطبہ جمعۃ المبارک دے اندر کدی 40 منٹ کدی 45 منٹ خطبے تو بعد عربی خطبے تو بعد ٹائم بہت ہی مختصر ہوندا ہے ایدے اندر کوئی 40-45 منٹ اندر 40-45 کتاباں سمیٹنی ہوندیاں نے اے جناب دا قیمتی وقت اینو مزید قیمتی بنان واسطے میں اللہ دی توفیق نال محنت کردا جے اور دن رات میں کتاباں چ غرق رہنا اللہ دی توفیق دے نال توجہ فرمانا ذرا اللہ اکبر اج اللہ دی توفیق نال بیان کرنا ہے معراج مصطفی صلی اللہ علیہ وسلم یا معراج النبی کہہ لو اللہ اکبر اللہ اللہ توجہ فرمانا بھائی بات دور نہ نکل جائے پھر میں ابتدا تو کراں گل دور نہ نکل جائے اور دو تین گھنٹیاں دی بات ادھے منٹ اندر سمٹ کے رہ جائے حسن یوسف دم عیسیٰ ید ید بیضا داری حسن یوسف یوسف نہیں کہنا حسن یوسف دم عیسیٰ ید بے تسی تے ماشاءاللہ علم حاصل کر دے نا پڑھ دے ہو نا ہیں جی کئی بندے اللہ معاف فرماوے انہاں نوں کوئی انہاں دی اصلاح کیتی جاوے کوئی گل دسی جائے نو سیخ پا ہو جاندے نے کہندے ساڈے تو وڈا تے علامہ ہی کوئی نہیں دنیا وچ ہیں جی لیکن اللہ دی مہربانی نال کوئی طالب علم کوئی چھوٹا جا بچہ میرے پورے اجتماع دے وچوں اگر میری اصلاح کرے میں غلطی کر جاواں بھول جاواں میں او سارا کھاں تے سر تسلیم خم کرنا اور ساری کراں گا اور نال اس بچے نوں داد دیاں گا اللہ دے فضل نال علم جے کسے دی جاگیر نہیں بساؤ کات وڈے نالو چھوٹا جڑا عمر چ زیادہ عالم ہو سکتا ہے
اللہ اکبر اللہ اللہ اللہ. جی میرے پیارے بھائی، امام بخاری رحمت اللہ علیہ 16 سال دی عمر دے اندر 10 لاکھ حدیثاں یاد سن بمائے سند اور متن. اللہ اکبر اللہ. چھوٹا جا بچہ ہوندا ہے اور پوری دنیا دے اس وقت دے امام سن، بڑے بڑے محدث، بڑے بڑے اساتذہ، بڑے بڑے شیوخ امام بخاری دے دروس نو اٹینڈ کر دے سن. اللہ اکبر اللہ. جی میرے پیارے بھائی، اللہ علم سکھنا چاہید ہے، علم سکھنا چاہید ہے. کوئی غلطی کڈے، کوئی دسے، او دا شکریہ ادا کرنا چاہید ہے. سونیا چے جائے کہ بندہ سیکھ پا ہو جاوے تے جاہل پرلے درجے دا بندہ سیکھ پا ہونے والا، اور جناب اوتھے دا اوتھے رہ جائے گا. میں عرض کر رہا سا، ادھر ویکھنا، حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبا ہما دارند تو تنہا داری. میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد، کہہ دو گل چلے، کہہ دو صلی اللہ ہو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم. میں مختصر جیا پہلے دو خطبیاں دا آواز 2 منٹ اندر بیان کرنے تو بعد اپنا اج دا خطاب واقعہ ہے میرا آج شروع کراں. اس تو پہلے میرے 2 خطبے ہویا کر دیں، لیکن میرے کل وقت نہیں، اس واسطے میں وہ 2 خطبے شارٹ کرنا، وہ دے اندر میں وضاحت کرنا کہ سبحان الذی اسرا بعبده لیلا. پھر کہہ دو ایک مرتبہ، پھر کہہ دو سبحان اللہ. ماشاءاللہ دا قرآن ہے تے ایمان تازہ ہو جاندے نے. ادھر ویکھو ذرا، سبحان الذی اسرا بعبده لیلا لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. یعنی من تو الہ، اے میرے 2 خطبے نے، 2 جمعے میں پڑھانا، من اور الہ تک، یعنی من المسجد الحرام، اگے مسجد حرام تو شروع ہو کے من میں نہ سے، ٹھیک ہے نا، الہ میں نہ تک، الى المسجد الاقصى. یہ میرے 2 خطبے. ہن میں گل اتنی سمجھانا چاہنا، من الى واسطے من ابتدا واسطے آ کردا ہے، الى انتہا غائت واسطے یعنی انتہا دی آخری حد واسطے، من ابتدا واسطے الى انتہا واسطے، انتہا غائت تو مراد انتہا دی بھی آخری حد واسطے. اللہ اکبر اللہ. یہ 2 خطبیاں تو بعد میں بیان کرنا سی، من تو گل شروع ہوئی، الى تک پہنچ دی ہوئی نا، پھر عین دا سدرات المنتہا تک پہنچی. اللہ اکبر اللہ. اے جے قرآن مجید دا ربط، بہت ساریاں تقریراں دا خلاصہ، توجہ فرمانا ذرا. میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ کریم نے فرمایا سونیا، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. پاک او ذات جن سیر کرائی عبد ہی اپنے بندے نو. بندہ تے ہوئی چنگا ہے جڑا بندگی کرن والا. اللہ دے نبی نے فرمایا، لوگو سارے جہان نالو سب تو زیادہ میں اللہ دی بندگی کرن والا بندہ. سبحان اللہ. اللہ نے بھی فرمایا اپنے بندے نو، اللہ تے خوش ہوندا اپنے عبادت گزار بندے نو اپنا بندہ کہہ کے، اللہ خوش ہوندا ہے، کہندا نا نا بندہ نا
اللہ نو خوش نہیں ہون دینا ہے اللہ تے خوش ہوندا بندے تینو بندہ کہہ کے جتنا زیادہ قریب ہوئے گا اتنا زیادہ اللہ دا قریبی بندہ بن جائے گا اللہ نے فرمایا پاک ہے او ذات جن نے سیر کرائی اپنے بندے نو رات و رات زمین تے چلا کر کے لے گیا الی من المسجد الحرام الی المسجد الاقصى مسجد حرام تو لے کے مسجد اقصا تک اللہ کریم نے سیر کرائی ہے سبحان اللہ زمین تے اسرا یسری اسرا سیر کرانا زمین تے چلا کے لے جانے نو آکھ دینے تیر جناب تیر رات نو چلا کے لے جانا اسرا دے اندر اتنے زیادہ مانے جناب دے اندر جامیت کی تو ہوئے سمتے ہوئے نے لیکن اللہ کریم نے بعد اندر لیلا اگر ایتے سٹ آپ نہ کرو گے لیلن لام دیتے دو زبران نون تنوین انہیں دا مطلب بند ہے تھوڑے جے رات دے حصے دے اندر معمولی رات دا حصہ دس منٹ ہونگے پندرہ بیس منٹ تیس منٹ ہونگے یعنی رات دا تھوڑا جنہ حصہ یہ حصے دے اندر اللہ رات تو رات اپنے بندے نو لے گیا من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام یعنی بیت اللہ تو لے کے بیت المقدس تاک بیت المقدس تاک اللہ کریم رات تو رات اپنے نبی نو زمین تے چلا کر کے لے گیا اگلا سفر میں خطبے دے اندر وضاحت کرانگا پھر اللہ کریم کتھوں تک لے گیا عند سدرۃ المنتہا اللہ سدرۃ المنتہا تک لے گیا جی ستائی رجب المرجب اے رجب دا مہینہ ہے نا ہن ختم ہون والا ہے ستائی آج اٹھائی کل ستائی گزری ہے یعنی ستائی رجب میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی دا آخری دور ہے میرے نبی آرام فرما رہے نے ادھر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو فرشتے آئے ایک میرے سرحانے اکھڑا ہو گیا ایک پواندی اکھڑا ہو گیا یعنی ایک سر وال تے ایک پیراں وال کھڑا ہو گیا اللہ دے نبی نے فرمایا پسند گلاں پہ کر دے نے نبی دا سونا بندے دے سونے جیسا نہیں ہے ہاں آپ نے فرمایا نبی دی حدیث ہے آپ نے فرمایا کون کہندا ہے بڑے بھرا ورگا سننا اج ج میرے نبی دے معراج اور اعزازات دے بارے دے اندر پتہ چلے او دنیا دا لانتی انسان ہے کافر تے مرتد انسان ہے جڑا کانو بڑے بھرا ورگا سمجھے گل سمجھو ذرا جی جی میں عرض کر رہا سا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے میری آنکھاں نوٹیاں تے دل جاگدا نبی سونے دا دل نہیں جے سوندا نبی دا دل جاگدا ہی رہدا واہ جی واہ جی جی میرے پیارے نبی پر فرما دینے دو فرشتے آئے ایک میرے سرحانے کھڑا ہو گیا ایک پیراول کھڑا ہو گیا اس سرحانے والا پیراول پوچھتا ہے کہندا ہے کیا یہ کوئی بندہ ہے جنو اللہ نے اج آسمانا پار دیا سیرا کرانیاں ایک آسمان تو نہیں ستا آسمانا پار فلکاں تے لجانا ہے جی فلکاں تو بھی پار لجان دا اللہ کریم نے حکم ارشاد فرمایا ہے کیا اے ہوئی بندہ ہے اور نالا جواب دیندہ ہے جی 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 ہاں جی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے محمد رسول اللہ اینا ایک فرشتہ میرے نبی نے فرمایا میں نو حتیم اندر لے گیا حتیم سمجھ دیو نا بیت اللہ دا حصہ یہ حتیم ہے جی بیت جتھے رحمت دا پرنالا گردا ہے اتھے باؤنڈری جی بنی ہوئی ہے انہوں حتیم کہہ دینے وہ بھی بیت اللہ دا حصہ ہے حضرت عائشہ صدیقہ عرض کر دیا نے سونے ہیں میں بیت اللہ داخل ہونا چاہنی ہیں آپ نے پکڑ کے حتیم اندر کرتا آپ نے فرمایا عائشہ اے بھی بیت اللہ دا حصہ ہے
اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر غور فرمانا ذرا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اٹھا کے حتیم اندر لجایا گیا میرے نبی نے فرمایا میں نو لٹا لیا گیا ہے اور میرا سینہ چاک کیتا گیا شک کے صدر انو کہہ دے رہے شک کے صدر سینہ شک کرنا سینہ چاک کرنا اللہ دے پیارے نبی نے فرمایا دل نکال کے کتشت اندر ٹرے دے اندر ایک پلیٹ دے اندر رکھ دیتا گیا زم دے پانی نال دھوتا او دے وچ کوئی چیزاں بھر چھڑیاں اللہ توتا انسانیت دے اندر انساناں دے اندر جڑا کوئی بغض تے حسد کوئی ماڑی موٹی ہو جی بیماری انسان ہون دے ناتے نال ہوندی اے نبی دے دل وچوں او وی خارج کر دتی گئی دھو دتا گیا اللہ دی انوارات رحمتاں نو بھر دتا گیا اتنی جرت پیدا ہو جائے کہ میرے نبی پریشان نہ ہون اللہ دے پیارے نبی نو جو عذابات وکھائے جان او نبی سونے ویکھ دے رہن ویکھ دے رہن ویکھ دے رہن آپ پریشان نہ ہون میرے نبی دی نظر او چاٹ وی نہ ہووے میرے نبی دل دے طور تے خوف زدہ وی نہ ہون اللہ پہلی مرتبہ ایک بندہ کہندا ہے جدوں میں جہاز وچ بہنا نا کہندا بس اس ویلے جہاز رننگ شروع کردا ہے نا تے ہاتھ چک لینا تے جدو جہاز تھلے اتردا ہے تے بعد وچ میرے ہاتھ تھلے ہوندے نے کہ پتہ نہیں کدوں پھڑک جانا ہے کدوں سارا دراج ہی اڈ اڈ جانا ہے پرزے ہو جانے نے اللہ اکبر اللہ اے تے آسماناں پار دیاں سہراں سن اللہ اکبر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ جناب اللہ دے پیارے محبوب پیغمبر نے فرمایا شک کے صدر کیتا گیا اور میرے دل نکال کر کے ایک تشت دے اندر رکھ دیتا گیا اور انہوں چنگے طریقے نال زمزم دے پانی نال دھویا او دے اندر کچھ بھرنے دے بعد انہوں سی دیتا گیا انہی برا کب لیاندا گیا ہے دے بعد میرے برا کے ایک خچر نما خچر گدے نالو وڈا تے گھوڑے نالو چھوٹا یعنی خچر نما یا خچر تو کچھ چھوٹا سفید رنگ دا ایک جانور ہے انہوں لیاندا گیا براک برک تو برک بجلی نو بول دے نے براک لیاندا گیا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے سفر دیاں تیاریاں شروع نے تیز رفتار اتنا زیادہ براک ہے اللہ دے پیارے نبی نے فرمایا جتھوں تک میری نگاہ جاندی ہے اتھوں تک ادا ایک قدم جاندا ہے اللہ پہاڑ بھی سن صحرا بھی سن کھائیاں بھی سن ایتھے جہازاں دی لوڑ نہیں ایکو جے براق دی ضرورت سی جڑا پہاڑ بھی لنگدا جائے جڑا جناب رفتار اتنی ہوئے کہ گویا کہ اڑدا ہی جا رہے ہے تے چلدا زمین تے جاوے اللہ اکبر جی جی مر کہ پیارے نبی نے فرمایا جد میں سوار ہون لگیا ایویں براق اچھلدا ہے بدگدا ہے جبریل کہندے نے براق تو نہیں جاندا اج تیرے تے ایکو جی ہستی سوار ہون لگی اج تو پہلے کدی انج دی اعلی ہستی سوار ہی نہیں ہوئی اللہ براق نے سنیا تے عرق عرق ہو گیا پسینو پسینی ہو گیا ہے میرے نبی نے فرمایا تیز رفتاری دے نال یعنی جناب براق سفر کردا جا رہے ہے زمین تے سفر کر کے اسرا بی عبدی لیلا اس زمین تے چل کر کے مسجد اقصا دے اندر پہنچے میرے نبی تشریف لے گئے اللہ دے نبیاں نے اوتھے صفا بنائیاں ہوئیاں کسی دے آن دا انتظار ہو رہا ہے متدی کھڑے نے صفا بنا کے تے امام دے آن دا انتظار ہو رہا ہے اللہ دے نبی تشریف لے آئے کو تسی کہو گیا یہ پھر نبی تے انج میں اسی پردے ٹر دے انجے پردے ٹر او اللہ دے بندے ہو عالم برزخ دا معاملہ ہے دنیا تو چلے گئے دنیا دی زندگی ختم ہو گئی آخرت والی زندگی تو پہلے ایک جہان ہے قبر دا جہان عالم برزخ اے جڑا مغالطہ دور ہوئے نا کئی بندیاں نو پتہ ہی نہیں کوڑے آخدے پھر بات ٹھیک ہے اے زندگی تو زندگی کو جی نہیں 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 عالم برزخ دی زندگی میرے سونے ویر قرآن کہندا ہے بل احیاؤن جڑے شہید نے عالم برزخ اندر زندہ نے ولیکن لا تشعرون انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے قرآن جو کہہ رہے اسی ایویں کریے اج دی زندگی اج دی نہیں جنہ قرآن نے کہا ہے حدیث اندر آندا اتنا اوتھے ہی رک جا اگے رکن اگے جان دی لوڑ نہیں عقل دے گھوڑے دوڑانے دی لوڑ نہیں حضرت علی فرما دے رہے جا
جے عقل دین دے مطابق میری سمجھ دے مطابق دین ہوندا عقل دین دے مطابق ہوندی تے میرا دل چاہندا ہے کہ میں مسا اتو کرن دی بجائے پیراں دے تھلو مسا کراں کیونکہ پیر تھلو زمین نال لگدے نے اتو تے نہیں نہ لگدے نبی سونے نے اتو کیتا ہے مسا تے میں وی اتو کرنا گل سمجھ آئی نا اینو کہندے نے دین اپنے کولوں چوجتاں ران لڑیاں مناظرے شروع کر دے نے اے تے شیطان دا کام ہے کیوں جی راندا درگاہ ہو گیا نا اللہ نال رب نال بھی مناظرہ شروع کر دیتا انہیں میں عرض کر رہا کہ میرے اور تو آدھے پیارے بے عمر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے ادھر جناب لوگ انتظار کر دے پینے کنو حکم ملے گا امامت دا تے عرشاں والے دی طرفو رحمان دی طرفو حضرت جبریل و حکم سی کہ نبیاں دے امام نو عاملہ دے لالو پکڑ کے اگے کر دیو مصلی علی آگیا ہے مصلی علی آہا سبحان اللہ جی جی ایک ہے مصلی آلہ مصلی تے کھڑا ہوئے گا نبی دا امام کھڑا ہوئے گا امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی اید بعد آسمانی سفر شروع ہندا پہ آئے آسمانی سفر واسطے ایک لفٹ نماز سیڑھی لیان دی گئی ہن تے 10 10 منزلہ 20 20 منزلہ 100 100 2 200 منزلے بڑے پے نے عمارتاں بلڈنگاں ہن تے لفٹاں دی سمجھ آ رہی ہے نا تے لفٹ ہے دنیا دی بڑائی ہوئی ایک تو دو منٹ اگر نہ رکے تے 200 منزلہ تک پہنچ جائے کیوں جی اتنی رفتار او دی ہو سکدی ہے لیکن اللہ اکبر رب دی بڑائی ہوئی جڑے لفٹ سی نا او رب تے سکنٹاں منٹاں دے وچ سارے جہان تے جو چاہے کر سکدا ہے لمحیاں دے وچ سکنٹ دے وی لکھویں تے کروڑویں حصے دے اندر اللہ سب کچھ کرنے تے قدرت رکھدا ہے وا اللہ سونیا تیرے نظام تو ہی جانے اللہ تیریاں قدرتاں سبحان اللہ اس واسطے اسی اللہ نو اپنا رب مننے اپنا مشکل کشا مننے اپنا الہ مننے اپنا داتا مننے کیوں جی او دیاں قدرتاں ہی بہت زیادہ نے جی میرے ویر ایویں جناب لفٹ نماز سیڑھی لیاندی گئی ہے نا اللہ دے پیارے نبی نو آسمانوں دی طرف لے جایا جا رہا ہے چڑھ دے جا رہے نے عروج عروج عین عروج عروج بنا بلندی چڑھنا ایدے تو معراج ہے گل سمجھائی نا معراج ہاں جی ایدے تو عروج تو بلندی تو چڑھنے تو کیوں جی ایدے تو لفظ معراج ہے معراج مصطفی صلی اللہ علیہ وسلم میرے ویر اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے آسمان تے پہنچے دروازہ کھٹکھٹایا گیا دروازہ کھٹکھٹایا گیا کنے کھٹکھٹایا کیوں جی ایتھے پتا چلتا ہے ورگا ورگے والی سارے دے ساریاں صفائیاں ہو جاندیاں نے اللہ اکبر دروازہ کھٹکھٹایا کس نے دروازہ کھٹکھٹایا ہاں جی جے دے بارے اندر پوچھیا گا من انتا دروازہ کھٹکھٹانے والے کون ہے ادھر جواب آیا انا جبریل میرے نبی دیاں سواری دیاں واگاں پھڑ دینے تے جبریل پھڑ دینے اے جے بشر دا مقام سمجھے نہیں اسی کیا بشر پتہ نہیں گندے ہی ہوندے تے بشر جو نبیاں نو کہا او بشر ہی تے چنگا بشر فرشتہ مجھ کو کہنے سے میری تحقیر ہوتی ہے میں مسجود ملائک ہوں مجھے انسان رہنے دو اے تے پتہ نہیں کتھے دنیا واسطے ہن جہالت ختم ہوندی جاندی بولو جہالت انشاءاللہ لوگ تو آدھے جیسے زندہ دل اور پڑے لکھے اور بیدار بغض لوگ اللہ دے فضل نال صحیح سوچ رکھن والے تحقیق نو پہچاننے والے قرآن و سنت دی ریسرچ کرنے والے دنیا چ موجود رہے انشاءاللہ ہن شوبدہ بعد لوگ کہانیاں کسے تے مفروضے قائم کرنے والے انشاءاللہ انہاں او بلڈوز ہو جان گے اللہ دے فضل نال انشاءاللہ اللہ دی تسی بیدار ہو ذرا پتہ چلے کہ حق و باطل دی تھوڑی تمیز کر سکو میرے پیارے بھائی یعنی دروازہ کھٹکھٹایا جبریل نے یہ پوچھا گیا من انت دروازہ کون کھٹکھٹا رہا ہے انا جبریل میں جبریل ہوں ومن معک تیرے نال کون ہے اللہ هو محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم جی اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے ادھر آواز آئی دربان دی نام نام جی ہاں حکم نہیں ایک ہوئی ہویا سی کتو حکم ہویا سی ہاں جی عرشاں تو آرڈر بھی آرڈیننس بھی ایک ہوئی جاری ہویا ہے مصدقہ آرڈیننس ایک ہوئی جاری ہویا سی جبریل آمن میرے محبوب نو نال لے کے آمن تے دروازہ کھولنا ہے جبریل کلے آ جان تے دروازہ کھولنے دی اجازت نہیں ہے دربان اللہ اکبر اللہ جی جی دروازہ کھولیا گیا پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام ملے سبحان اللہ میرے نبی دوسرے آسمان تے گئے سوال و جواب تو بعد گل لمبی نہ ہو جائے سوال و جواب تو بعد دوسرے آسمان تے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم اصعدنی الى السماء الثانیہ میں دوسرے آسمان دی طرف لے جایا گیا چڑھایا گیا لے جایا گیا یعنی پیارے نبی نے فرمایا یہ نہیں کہ میں آپ چڑھیاں نہیں جی چڑھان والا بلندیاں تے اڑان والا فلکاں تے پہنچان والا اکوئی اللہ اے جڑا سارے اختیارات اندر کلا اے اے جے توحید جے سمجھ آ جاوے جی میرے پیارے بھائی اللہ دے پیارے نبی نے فرمایا دوسرے آسمان تے حضرت عیسیٰ علیہ السلام تے حضرت یحییٰ علیہ السلام ملے پھر تیسرے آسمان تے اوتے بھی سوال و جواب تو بعد دروازہ جو کھولیا گیا تیسرے آسمان دا اللہ دے پیارے نبی نے فرمایا فَإِذَا فِيهَا رَجُلٌ سُورَتُهُ كَسُورَتِ اللَّيْلِ الْقَمَرِ اللَّيْلَةِ الْبَدْرِ ایک جی خوبصورت شکل والا سونا جویں چن دا چودویں رات دے چن ہوندا ہے بدر عربی اندر چودویں رات دے چن نو بولدے نے قمر البدر القمر اللیلۃ البدر یعنی جناب انج رات دا چودویں رات دا جویں چن ہوندا ہے ایڈا سونا اللہ دے پیارے نبی نے فرمایا قال قلت من حاج یا جبریل جبریل بندہ کون ہے اللہ دے پیارے نبی نو جبریل دس رہے نے قال غاز اخوک یوسف ابن یعقوب اے تہاڈا بھائی یوسف بن یعقوب اللہ دے نبی نے ویکھ کے فرمایا یوسف علیہ السلام نو شطر الحسن دے لفظ بولنے یعنی حسن دا بہت بڑا حصہ تا فرمایا گیا کئی دا ترجمہ کر دینے جی ادا حسن یوسف نو عطا فرمایا گیا کیوں جی یہ ادا حسن پوری دنیا دا نہیں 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 پوری دنیا دنی اگر ادھا حسن ترجمہ کرو اس زمانے دے اندر سونے سونے جڑے لوگ سننا انہاں سارے آنچوں ادھا حسن سارے اس زمانے دے لوگاں واسطے تے ادھا حسن کلے یوسف واسطے اے جے ترجمہ اگر پوری دنیا دا ادھا حسن یہ بالکل ترجمہ نہیں بنے گا ہیں جی کیوں جو حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبا ہما دارند تو تنہا داری سو سارے جہانا دے حسن مل جان میرے پیارے نبی دے حسن دا مقابلہ نہیں ہو سکتا اللہ اکبر اللہ سارے جہانا تو سونے کرونا تے ارباں یوسف مل جان میرے پاک محمد دے حسن دا مقابلہ نہیں کر سکتے حالانکہ شان والے او بھی نے جنت تے جان والے او بھی نے اللہ دے نبی نے اور نبیاں نو مننا حضرت عیسیٰ حضرت موسیٰ کیوں جی حضرت عزیر سارے انبیاء دے ایمان لے آنا انہاں نو جنتی سمجھنا انہاں نو آلہ سمجھنا انہاں نو بے داغ تے لا ریب سمجھنا غلطیاں تو پاک معصومان الخطا سمجھنا یہ ہر مسلمان دا عقیدہ ہے اور نبی عیسیٰ علیہ السلام دی کوئی توہین کرے اسی انہوں مسلمان نہیں سمجھ دے دیکھو نا اسلام امن دا پیغام ہے او گالاں کڈ دے نہیں رج دے کیوں جی پیارے آقا نو گالیاں دین دے نہیں رج دے او لوگ تے کہندے نے اسی یہودیاں عیسائیاں حالانکہ حضرت عیسیٰ علیہ السلام نے حضرت موسیٰ علیہ السلام نے ایہو جی تبلیغ کیتی
کہ دو سارے نبیاں نے نبیاں دی عزت نبیاں دی جناب عظمت دے فریرے بلند کیتے نے اللہ دی توحید سنائیے اے دو دین تو دور نے لوگ اے نہ عیسائی نے نہ یہودی نے اے پتہ نہیں کی تے کون کو کس طرح کون بن گئے کون کیڑے مذہب نال تعلق رکھدے نے حالانکہ عیسائیاں دے مذہب دیاں کتاباں پرانیاں کھول کے ویکھ لو کسے مذہب اندر یہودیاں دے کسے مذہب اندر کسے پرانیاں کتب اندر جڑیاں تحریف کٹ کیتی ہو انہاں دے اندر ہاں جی نبیاں دے امام دی عزت کرن دا حکم ہے نبیاں دے امام دے آکھے لگن دا حکم ہے حضور دی عظمت دا قائل ہون دا حکم ہے تے نبی تے تبرع کرنا یا نبی دی گستاخی کرن دا حکم انہاں دیاں کتاباں وچ وی کوئی نہیں اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی میں عرض کر رہا سا کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نصف حسن حضرت یوسف علیہ السلام نو عطا فرمایا گیا نا یعنی اس زمانے دے اعتبار نال اونج تے میں دو جملیاں در بات انجی سمیٹ سکنا مزمل مدثر تے پھلاں دا صحرا وا سبحان اللہ میرے محمد دا چہرا حسینا جمیلا دا منہ موڑ دتا محمد بنا کر قلم توڑ دتا جی شیخ سعید الفت بھی آ جانا بچا جنہاں نے کمال رنگ بھرے نے الغرض پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثم صعدنی ثم صعدنی الى السماء الثالثہ میرے سامنے میرے نبی نے فرمایا یعنی مینوں تیسرے آسمان دی طرف لے جایا گیا حضرت یوسف علیہ السلام ملے گئے ملے چوتھے آسمان تے حضرت ادریس علیہ السلام ملے جنہاں دے بارے اندر قرآن بولیا جے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اگر فرمایا وَرَفَعْنَا مَكَانًا عَلِيًّا فرمایا ادریس جنہ دے بارے اندر اللہ نے فرمایا انہاں نو بلند اٹھا لیا چوتھے آسمان تک حضرت ادریس دیاں بلندیاں چوتھے آسمان تک اللہ نے فرمایا میرا سچا نبی سی اللہ نے فرمایا سی انہوں اٹھا لیا انہاں نو اٹھا لیا اللہ اکبر ہو دی ضمیر گل میں سمجھاواں گا نقطے دی ورفعناہ مکانن علیا حضرت ادریس علیہ السلام نو اٹھایا تے بلند مقام تے اللہ فرمایا انہاں نو میں اٹھا لیا جدو واریاں آئیاں نبیاں دے امام دیاں اللہ نے اے نہیں فرمایا ورفعناہ لک نباتلا بلکہ ہو دی ضمیر کٹ دی دیتی ہے اللہ نے ڈائریکٹ خطاب کر کے فرمایا ورفعنا لک ذکرک سونے تہاڈے ذکر اسی بلند کر چھڈے نے ایتھے بلندی دی اوتھے تے انتہا ہے نا حضرت ادریس دی واری اندر علیہ السلام لیکن نبیاں دے امام دی واری آئی تے اللہ نے فرمایا کسے آسمان تے رکنا ہی کوئی نہیں فرمایا سارے آسمان تو ہاں جی بلندیاں تے جانا ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اے دے بعد میرے نبی فرما دے نے جناب پنجویں آسمان تے حضرت ہارون علیہ السلام ملے چھٹے آسمان تے حضرت موسیٰ علیہ السلام ملے ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام ملے بیت المامور دے نال ٹیکلا کر کے بیٹھے ہوئے نے اور او بیت المامور جے دے اندر ہر روز 70,000 فرشتے داخل ہوندے نے ایک فرشتے دی قیامت تک دوبارہ واری نہیں آئے گی او بیت المامور آسمان دیاں مخلوقاں دا کعبہ اے اے بیت اللہ جڑا زمین والیاں دا کعبہ اے اے اللہ کریم نے اور جتے زمین والیاں دا کعبہ بالکل اے دے اتے سامنے سید نال آسمان پار ستویں آسمان تو بلند بیت المامور اہل آسمان دا کعبہ اللہ اکبر اللہ جی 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 انسان تیری اللہ نے کیڑی شان بنائی ہے
تو ایک ویری جاویں دو ویری جاویں کعبے دا طواف کرے او دے دیدار کرے اللہ توفیق دے وے تے بھاویں 100 ویری جاویں پابندی نہیں گی لیکن فرشتیاں تے پابندی ہے اس بیت المامور دے اندر جڑا ایک داخل ہوئے گا نا ایک ویری قیامت تک دوبارہ داخل نہیں ہو سکتا اللہ اکبر اللہ واہ انسان تیری عظمت کتنی ہے جی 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 میں اس واسطے تے عرض کر رہا ساں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ستویں آسمان تے بیت المامور تک یعنی پھر میرے نبی عند سدرۃ المنتہا واہ جی واہ اے بیت المامور تو اللہ اکبر اللہ جی جی سدرۃ المنتہا سدرا اصل بیری نو بولیا جاندا ہے ہیں جی ایک بیری نما درختے او ایسی جگہ ہے تھلے والیاں مخلوقاں اوتے نہیں جا سکدیاں اوتے والیاں مخلوقاں تھلے نہیں آ سکدیاں کچھ او سدرۃ المنتہا تو پہلے ایسا مقام آیا جتھے جبریل کہندے نے سونیا ایتھے ہن تساں اگے نیڑے ہو سکدے ہو تساں جا سکدے ہو میرے تے پابندیاں نے اللہ اللہ اکبر اے جڑا لوگ کہندے نے نا اللہ دی قسم کھا کے کہندا جے اور گل حقیقت ہے میرے کول دلائل موجود نے میں دلائل عرض کرنا جڑے کہندے اللہ دے پیارے نبی عرشاں تے چلے گئے اللہ نو جفیاں پائیاں پردے کھول کے ویکھ دتے لا اے گل بالکل جھوٹی جے قرآن کہندا پیا قرآن اے دے تو علاوہ نہ حدیث وچ الفاظ موجود نے پوریاں حدیثاں دا ذخیرہ اٹھا کے ویکھو ہیں جی اور نہ قرآن پاک دی کسی ایت وچ لفظ موجود نے کہ ان دا سدرۃ المنتہا دے لفظ نے او سدرۃ المنتہا تک اوتھے میرے نبی صلی اللہ علیہ وسلم گئے ہیں جی اس تو پہلے ایک مقام ایسا سی کہ جتھے جبریل دے جان دی انتہا میرے نبی جبریل تو بھی گئے فرشتیاں دے سردار تو بھی اگے آہا آہا جی جی توجہ فرمانا اللہ اکبر اللہ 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 عند سدرۃ المنتہا اسے تھوڑا جی اللہ دا قرآن پڑھیے تے ایمان تازہ ہو جاوے فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى أو أدنى فأوحى إلى عبده ما اوحا اللہ دے نبی قریب ہوئے اتنا زیادہ قریب ہوئے کہ دے قریب اللہ دے نہیں نہیں اے دیکھ اے اتھے بغالتا لگ دا ہے میرے نبی اتنے زیادہ قریب ہوئے کہ دے قریب حضرت جبریل دے جبریل اصلی حالت اندر 600 دے 600 پر کھولے گوئے اللہ دے نبی نے دو مرتبہ ویکھیا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک ویری فرمایا فرمایا اے تے دوسری مرتبہ تے اتھے رکھیا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً اُخْرَى اور دوسری مرتبہ پہلی مرتبہ جو ویکھیا سی وَلَقَدْ رَآهُ بِالْأُفُقِ الْمُبِينِ فرمایا افق سمجھ دینا افق افق اے جتھے زمین اسمان دے کنارے مل جاندے نوں افق کہندے نے اوتھے میرے نبی نے پہلی مرتبہ جدو جبریل اصلی حالت اندر ویکھیا ہے اوتھے ویکھیا ہے دوسری مرتبہ پوری زندگی اندر اصلی حالت اندر جبریل نوں ویکھیا ہے تے کتھے عند سدرۃ المنتہا کیوں جی مغالطہ اشکال دور ہو گیا نا ہاں جی جناب ادھر ویکھو اللہ دے قرآن نے وضاحت کر دیتی ہے نال ہی اللہ فرمایا ہے لا تدرک الابصار وهو يدرك
الأبصار وهو اللطيف الخبير. فرمایا اونو کوئی اکھ نہیں پا سکدی، کوئی اکھ نہیں پا سکدی، نہیں ویکھ سکدی. ہاں جی واہ واہ، اور او ہے نا جڑا واہ واہ کون؟ اللہ. واہ واہ یدرک الابصار، ابصار بصیر دی، بصر دی جمع، یعنی او ساری اکھاں نو ویکھدا ہے. ہاں جی گل سمجھو، او کون ہے؟ هو اللطیف الخبیر، او بڑائی باریک بین لطیف خبر رکھنے والا ہے. ہن گل سمجھ آئے گی میرے ویر. اور دوسرا مقام سورہ شورا دے اندر آیت نمبر 51 نمبر آیت جا کر کے مطالعہ کرنا، تہانوں پتہ چلے گا یار بات قرآن چو کر دے نے طالب علم اپنے کولوں ہی بنائی جاندے نے. وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا وحیا او من وراء حجاب. فرمایا نئی کلام کردا کوئی اللہ نال، ہرگز کلام نہیں کر سکدا. یعنی وما کان لبشر، کسے بشر واسطے لائق ہی نہیں، انسان واسطے لائق ہی نہیں، یعنی او دی پہنچ ہی نہیں. یکلمہ اللہ، اللہ نال برائے راست کلام کرے نا نا نا، اگر کلام ہوئے گا الا وحیا او من وراء حجاب، یا وحی دے ذریعے یا پردیاں دے پیچھے. ایتھے لکھ دے 70,000 پردے سن، او پردہ پتہ نہیں اودی مٹائی کنے کلومیٹر، کنے لکھاں دے حساب نال ایک ایک پردے دی ہاں جی مٹائی سی. انہاں پردیاں دے درمیان فاصلہ پتہ نہیں کنے کنے کلومیٹر دا سی، کنے ہزاراں کلومیٹر دا سی، اے اللہ جاندا اے، دے اندر وضاحت نہیں ہو سکدی. یعنی اللہ کریم نال میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جو باتاں کیتیاں نے او جناب وحی دے ذریعے، کیوں جو قرآن کہندا اے اللہ دے نبی دا سدرۃ المنتہا، یا تو جبرئیل دوسری تباسری حالت اندر رکھیا، اوتھے تے اللہ نے فرمایا فا اوحا الی عبدہ ما اوحا. اللہ نے وحی کیتی اپنے بندے وال، جو وحی کیتی، کیوں جی؟ جو وحی اللہ جاندا ہے. ہن تے گل سمجھ آ گئی سونے ویر، یعنی وحی کیتی اپنے بندے وال. تے جے میرے نبی مسجد حرام چو چلن، سبحان الذی اسرا بعبدہ، اوتھے عبدے ہی، ایتھے وحی ہوئے تے عبدے ہی، سبحان اللہ، ایتھے ہی عبد اپنے بندے وال. اللہ کریم نے وحی فرمائی، اوتھے بھی عبدے ہی، ایتھے بھی عبدے ہی. اللہ فرمایا زمین تے بھی میرا بندہ، آسمان پار سدرۃ المنتہا دے کول بھی بندہ، ایتھے بھی وحی کراں تے میں وحی کراں، اوتھے بھی وحی فرمائی تے میں اللہ نے فرمائی. گل سمجھ آ گئی؟ اے جے اللہ دی توحید اور رسالت دے درمیان اے جے واسطہ، اے جے طریقہ، جڑا اللہ معاف فرماوے، رب دے ولی بڑے اعلی ہوندے نے، بڑیاں اونچیاں شاناں والے ہوندے نے سونیا، پر انہاں نوں رب نہ بنایا کر. رب دیاں صفتاں ولیاں اندر نہیں پائی دیاں، نبیاں اندر نہیں پائی دیاں. ولی ولی ہوندا ہے، نبی نبی ہوندا ہے، اور اللہ الہ الہ ہی ہوندا ہے. کیوں جی؟ مصطفیٰ مصطفیٰ ہی ہوندا ہے. اس فرق نوں مٹا نا، یہ فرق تے او مٹاندے نے جڑے شراب پی کے کہندے نے اللہ ہی جانے کون بشر ہے، اللہ ہی جانے کون بشر ہے. یہ تے شرابی لوگ شراب دے تھوت نشے دے اندر فرق مٹا دیندے نے. اللہ دا تے انسان دا، نبی دا تے ولی دا، اے فرق مٹانے والے مسلمان نہیں مٹاندا جے فرق، اور نہ نبی مٹن دیندا. نبی کہندا ہے او سنو، ہاں جی، لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا. آپ دنیا تو جانے دی تیاری فرما رہے نے، حضرت پریشانی دے عالم اندر فرماندے نے یہودیاں عیسائیاں تے لعنت ہوے جنہاں نے نبیاں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا.
لیا اللہ اکبر اللہ اکبر اللہ دے کول دعا کر اللہم وسن وسنی اللہم لا وسنی قبری عباد اللہ میری قبر نو بت نہ بناوی کہ اودی عبادت کیتی جائے اللہ میرے نبی دعا کر دے رہے سونیاں گل سمجھ ذرا اس واسطے میں عرضے کر رہا سا نا کہ اللہ کریم دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اتنا عروج پایا اتنا بلندیاں پائیاں کہ اتھو تک کوئی جا سکیا بولو جا سکیا نہیں پھر میں خلاصہ دو جملیاں دے اندر انج بھی آن کردہ جینا جتے وارا فانا دی بات آئی زینا اتھے میں گاں گا نبیاں دے وچوں اچا شان ملیا اخلاق سونا جسنو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگہ دائے پیر پورے جگ نو جگا گیا اگلی بات سن درا مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتان دے آکے سردار بن گئے جنو جنو پیر میرا سین نڑ لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا میں وارا فانا دی بات کرنا چاہندا سا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا وارا فانا لکا ذکر دے عزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا ان خلاصہ آرے اینا نبی دی عظمت اندر سردار انبیاء ہے شان جن کی عالی سردار انبیاء ہے شان جن کی عالی پر نور چہرہ ان کا کاندھے پہ کملی کالی سردار انبیاء ہیں خطیب انبیاء ہیں انسا کمال کس میں انسا جمال کس میں انسا کمال کس میں انسا جمال کس میں کوئی نہ پا سکے گا انہوں نشان جو پالی سردار انبیاء ہیں ہے شان جن کی عالی ایسا حسین بنایا حسینوں کو رشک آیا ایسا حسین بنایا حسینوں کو رشک آیا تخلیق ہے اللہ کی کہیں نہ دیکھی بھالی سردار انبیاء ہیں اے شان جن کی عالی اللہ نے ان کو ایسی رفعت عطا کے کر دی اللہ نے ان کو ایسی رفعت عطا کے کر دی محبوب وہ الہ ہے ہادی ہے بے مثالی شان سردار انبیاء ہیں شان ان کی عالی جو سردار انبیاء ہیں اپنے بھی مان گئے تھے دشمن بھی جان گئے تھے اللہ اکبر اللہ اپنے بھی مان گئے تھے دشمن بھی جان گئے تھے پاس ان کے جو آیا سنی ان سے بات نرالی سردار انبیاء ہیں اے شان جن کی عالی مجسمہ تھا وہ خلق کا مہمان وہ فلک کا دیکھو کتے تک گیا آسمان پار مجسمہ تھا وہ خلق کا مہمان وہ فلک کا سہنے نبی کی یہ سنا تھی
قاری نے جو سنا لی سردار انبیاء ہے جن ہے شان جن کی عالی پر نور چہرہ ان کا کاندھے پہ کملی کالی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب پیغمبر واپسی تے وہ تو واپسی ہوئی نا معراج تو میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت موسیٰ علیہ السلام نو ملے سونیوں کی تفتوفہ لے کے آئے ہو جی پنجاہ نمازان دا فرمایا موسیٰ حضرت موسیٰ عرض کر لگے سونے فس الہ تخفیف میری امت دو فرس انہوں نہ دو بھی پوریاں نہیں پڑیاں اے پنجاب بہت ہی آنے تخفیف دا سوال کرو اللہ دے نبی جا رہے نے آ رہے نے بار بار حضرت موسیٰ علیہ السلام دے درمیان تے اپنے اللہ دے درمیان یعنی تخفیف کروا رہے نے آخر تے پنج رہ گئیاں حضرت موسیٰ عرض کر دینے سوڑے ایک چکر ہو لا کے آؤ جناب اللہ دے پیارے نبی فرما دینے میں نو شرما دیئے توفہ میں نو ملے میں توفہ واپس کرنا واسطے جاواں اللہ اکبر اللہ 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 میں ہن نہیں جا سکدا آسمانا تو آواز آئی اللہ کریم نے فرمایا ما یبدل القول لدیا لا تبدیل لکلمات اللہ سونے آن ہون کلمے تبدیل نہیں ہوندے کیوں جی گلنا ساڑیاں بدل دیا نہیں فرمایا جاؤ سونے اے بھی تو آڈے پیار دا اے میرے نال جڑا تہاڈا پیار میرے تو تسی اتنی حیا کر دیو اللہ کہندا ہے سونیا تیرے حیا دا تیری محبت دا تیرے جو عزت اور احترام جو اللہ دی تعریف تے اللہ دی حمد تے اللہ دی عبادت تے بندگی پیارے نبی نے کر چھڈی اللہ فرماندے نے سونیا اے دا نتیجہ تیری امت تے احسان ہے جاؤ پڑھو گے پنج نمازاں ثواب 50 نمازاں دا ملے گا اللہ اکبر اللہ ہر عمل دا ثواب 10 گنا 10 پانجا پنجا کیوں جی اے امت محمدیہ واسطے گفت گفت اللہ نے عطا فرمایا اے گلہ نہیں کسی نے دسویں ہر کوئی کہے گا جی ان جفیاں پیاں ان جا گئے ان جا گئے شوبدا بازیاں تماشے کسے کہانیاں او ساریاں دسی جان گے جنہاں چ کوئی نکلدا پیندا کوئی نہیں ہیں جی جڑے جھوٹ تب جھوٹاں دے تبر لے اے جڑی حقیقت ہے کسے نے وضاحت کر کے شاید ہی کوئی گھٹ لوگ دس دے ہون گے میرے پیارے ویر کیوں جو جتھے لالچ آ جاوے اوتھے حقیقت دسنی اوتھے اوکھی ہو جاندی ہے کوئی کسے تو ذرہ برابر لال لالچ نہیں ہے صرف اللہ دی رضا مقصود ہے اے لالچ ضرور ہے نیکی دا کہ اللہ ساریاں دا عقیدہ درست کر دے ساریاں نو جنت دا وارث بنا دے اللہ اکبر اللہ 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 جی جی ابو جہل جدو آپ واپس آئے انہاں دوڑیا دوڑیا حضرت ابو بکر صدیق کول گیا سب تو پہلے ایک کون سنیا لیندا رہندا سی کنا دے آ کنا دا بڑا کچا اے ادھر ادھر پتہ لگیا نا دوڑیا پیارے نبی دے تسن تو پہلے صدیق کول کہندے نے صدیق اگر کوئی بندہ آکھے میں راتوں رات ایتھو بیت اللہ چو لے کے بیت المقدس تک گیا اوتھو پھر ستا سمانہ پار گیا تے واپس بھی آ گیا تے من سکدے ہو حضرت ابوبکر صدیق کہندے نے گل منن والی ہے بھلا ایک کیڑا بندہ من سکدا اگر کوئی بندہ انج کہے کہن لگے پھر تیرا بیلی تیرا دوست محمد صلی اللہ علیہ وسلم ہی دس رہا ہے صدیق کہندے نے پھر گل بالکل پکی تے سچی ہے یہ میرے پیارے محبوب دس رہے نے نا تے پھر گل ایویں ہے اللہ کریم نے صدیق دا لقب عطا فرمایا بعد کہندے نے اچھا یہ تے گل ایتھے نہیں گل بنی پوچھو اے نہ تو او دے بالے کتنے بیت المقدس جو گئے اودی چتیری اون بندہ کتنے جاندا ہے کسے مسجد پکھے نماز پڑھن جاندا ہے ٹیوپاں گرن تے نڈا جاندا اودیاں لائٹاں گرن نہیں جاندا نہ پکھے گرن جاندا ہے ہاں جی اللہ اکبر لیکن او کہندے نے دسو او دے جناب بالے کتنے اودیاں چتیریاں کتنی او دے ستون کتنے نے اللہ دے نبی ہیں صلی اللہ علیہ وسلم خاموشی ہوئے نے تے اللہ کریم نے سارے پردے او سکرین جڑی ایل سی ڈی سامنے کر دی سارے پردے ہٹا کے او ٹی وی دا منظر اللہ نے سامنے کرتا اندروں بھی باروں بھی سارے نقشے مختلف زاویاں دکھائے جا رہے ہیں سونے گن گن کے ایک دو تین آپ گن گن کے دسی جا رہے ہیں اللہ اللہ ایک تصدیق گواہی اور کر دی ہے گل میری مک گئی وقت بھی میرا ہو گیا ہے گواہی ابو سفیان اس وقت مسلمان سی اے جڑانا ہے جی او کیسر روم سی نا جڑا کیسر روم او دے دربار اندر ہے جی درباری بیٹھے ہوئے نے تے ابو سفیان کہندا ہے میں بھی او دے دربار چ موجود سا
ایک پادری نے اس رات دا 27 رجب والی اس رات دا تذکرہ کیتا باقی سارا جویں اج دی رات گزری ہے وے کل دی پرسو دی چوہ دی جویں راتاں گزریاں راتاں انج ہی رہے جیڑا اس رات دی کو خصوصی فضیلت لیلۃ القدر روزے والی رات تک کردا ہے اللہ دی قسم و دین وچ اضافہ کردا ہے جیڑا دین وچ بدعت جاری کرے کلو بدعتن ضلالہ کلو ضلالت فنار ہر بدعت گمراہی ہے ہر بدعت جہنم چل جان والی ہے سونیا اپنا ہر بندے نے آپ بلا کرنا ہے ساڈا کم صرف گل دسنا ہے اسی ایڈوکیٹ ہاں قرآن و حدیث دے سفیر ہاں باقی تسی لو وکیل تسی ہو وکیل اسی آپ ہاں سفیر اسی آپ ہاں سفارت کرنے والے قرآن سنت دی وکالت کرنے والے تے جج تسی ہو جناب تسی جج جو فیصلہ تواڈے ذمے اے تسی اپنی مرضی نال فیصلہ کرنا ہے میں کہنا ہاں جی سنو اے گواہی کہندے نے اسی اوتھے موجود ہاں ابو سفیان کہندا ہے میں بھی اس دربار چ موجود ہاں ہاں جی باج قیصر روم نے پوچھا کہ دروازہ بیت المقدس دا پادری نو پوچھا پادری نو جڑا پادری دی حفاظت کردا ہے رات نو دروازے بند کر کے سوندا ہے ہاں جی انہیں کیا اطلاع پہنچائی سی کہ اج رات دروازہ بند نہیں ہو رہا مکینک آئے انہوں نے کیا اتنے دیوار دا وزن آ گیا اج نہیں کچھ ہو سکتا سویرے کرانگے تے جے سویرے ویکھیا تے اپنے آپ وہ دیوار دا وزن درست ہویا پیا دروازہ کھلدا وی ہے تے جڑا وی جا رہا ہے تے پادری نے کیا کہ اے 27 رجب والی رات بیت المقدس دا دروازہ اس واسطے بند نہیں ہو سکیا ایتھے کو اللہ دا نبی آیا انہیں نماز پڑھی ہے اللہ اللہ اکبر اللہ اے جی معراج مصطفیٰ تے او دا بے لاگ تبصرہ اور تجزیہ جناب دے سامنے پیش کر دیتا گیا ہے ہن اگلا جمعہ معراج تے ہویا ہے پر ہویا کیوں اینو کہندے نے فلسفہ معراج کیوں بھی سنو گے معراج ہوا ہوا تو ہے سارے جانتے نے ہن سمجھ گیا تسی جنہاں نوں نہیں پتا سی انہاں نوں پتا چل گیا معراج ہویا پر معراج ہوا کیوں فلسفہ معراج کیوں جی انشاءاللہ یہ اگلے جمعے ہوئے گا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت ما شاء الله جناب اے بھائی میرے تو بہت شروع ادھر شروع کرو نا یار میرے تو تسی 1000 روپیہ میرا چولی چ پا دے اللہ بندہ ادھے نال اللہ دے دین واسطے اگر زیادہ فنڈ ہو جائے تے تو اسی بہت زیادہ انشاءاللہ فائدہ ہوئے گا مینو ثواب زیادہ ملے گا ہر بندے نو ملے گا ترغیب دلانی جائز وکھا کے نیکی دے کام وچ اندر مقابلہ بھی بندہ کر سکدا ہے تے چپ کر کے بھی نیکیاں کر سکدا ہے تن یہ تے بندے دے ارادے تے منحصر ہے ٹھیک ہے بھائی اللہ تبارک و تعالی جزا عطا فرمائے پیارے بھائیو ماشاءاللہ دوست میرے احباب اپنے اس اللہ دے دین واسطے اسی کام ویکھو چانیاں لا کے بیٹھے ہیں کتنی تہاڈی محبت ہے تسی اے سی مسجداں چھڈ کے ایتھے چانیاں دے اندر آن کے گرمیاں وچ پورا ہاں جی سال انجی جناب ایتھے رہندے ہو اللہ کولو دعا کرو اللہ اپنی چھت اپاں نوں دے دے وے انشاءاللہ جلدی ہو جائے گا اللہ دے فضل نال اللہ تعالی تہانوں خوش رکھے میرے پیارے بھائیو ایک اسی چھوٹا جے اج کم کرنا ہے میں اپنے پیارے ویراں واسطے ایک تے ہے کہ جڑا میں دسیا سی نوے بندے آئے نے انہاں واسطے کہ ساڈے کول 2-3 پلاٹ نے ٹھیک ہے جی ہاں جی کچھ انہاں چوں ایک پلاٹ بک گیا ہے اور 3 پلاٹ ہور نے کل 4 سن میرا خیال ہے چھوٹے بناؤ تے زیادہ بن جاندے وڈے بناؤ پاویں ایک پلاٹ سمجھ لو یا 2 سمجھ لو کچھ حصہ وک گیا ہے تے باقی دوست اپنے ایک سنہری موقع ہے اسی عام روٹین اور ریٹ نالوں مارکیٹ ریٹ نالوں 25,000 روپیہ کم گھٹ ریٹ تے اسی دیندے پئے ہاں تاکہ ساڈے قریبی دوست انہاں دے احباب نیڑے آ سکن اور اسی چیک کٹ کے دیتے ہوئے نے وہ اسی پیسے دینے نے مجبوراً اسی وہ کچھ پلاٹ وچوں ویچنے نے باقی ساڈے کول بڑی جگہ ماشاءاللہ 100 مرلہ ہے 60 فٹے روڈ تو اگے ہیں جی تقریباً 50 مرلہ ہے 50 اے ہے انہاں چوں کچھ چلے بھی جان تے ساڈے کول پھر بھی بہت جگہ ہے اللہ دے فضل نال اسی ابتدا کر سکنے ہاں جدوں یونیورسٹی دا مرحلہ آئے گا اللہ سانو 5-10 مربع دے گا مربع انشاءاللہ کام شروع ہو چکے اللہ دی مہربانی دے نال تے اللہ تعالی ہیں جی رحمت کرے سارے لوگ تحریک چلا دیو ساڈے کول مہینہ ہے ہوئی اپریل دا مہینہ پھر نہ کیا جے یارو ہو اسی لینا پھر اسی رہ جائے گا پھر نہیں اے موقع نہیں ہاتھ چاہے گا تے اے ساڈی طرف گزارش ہے ہیں جی ایک اعلان تے ہو گیا ہیں جی دوسرا اعلان اے ہو گیا کہ جناب
اللہ تبارک و تعالی نے الحمدللہ کرم کی تاسی کافی دنہ تو کوشش کر رہے ساں کہ جلد از جلد ہون بجلی دوروں لے آن کے تارا پوری نہیں ہو سکتی ان پکھے بھی لگن گے سارا کچھ ہوئے گا نظام تے لہذا ساڈا ہن جی 3 فیس دا میٹر لگ جائے ٹھیک ہے درخواست اسی دتی اللہ دے فضل نال الحمدللہ او ڈیمانڈ نوٹس آ گیا 3 فیس میٹر دا 25,000 روپے ڈیمانڈ نوٹس آ گیا اللہ دی قسم میں میرے ایسے ایسے دوست نے میں انہاں نوں ٹیلی فون تے کہاں کہ ویر ڈیمانڈ نوٹس تو کلے ہی دینا ہے تواڈے تو جس بندے نوں کہاں او دین واسطے تیار ہو جائے گا کیوں جو کم ایسا ہے کہ صدیاں تک یہ سلسلہ چلے گا وضو کرن گے لوگ جمعے پڑھن گے نمازاں پڑھن گے بچے قرآن پڑھن گے پھر رات نوں جناب پکھے چلن گے سون گے قرآن پڑھ دیاں تے پنکھے چلن گے نہان گے وضو اللہ اکبر بندہ چلا بھی گیا دنیا تو جانا ہی ہے نا کل نوں ساڈے اکھاں بند ہو جاندیاں نے یہ صدیاں تک قبراں چ پیاں نوں ثواب پہنچدا رہے گا لیکن میں چاہنا کیونکہ اللہ دی حکمت اس وقت تھوڑا جانا کم نوں اتنا ونڈیے اسی اتنا پھیلائیے کہ کم از کم بہت سارے لوگاں دا نا اے صدقہ جاریہ بن جائے انہاں نوں ثواب ملدا رہے کار اک وی سکدا بندہ ہاں جی لیکن میں کہنا کہ صرف نقد کم نقد شروع ہو رہا ہے یہ 25,000 اسی کل نوں پرسوں نوں سوموار والے دن کھل دینے جدو ادارے اسی ادا کرنا ہے ہاں جی سب تو پہل 25,000 روپے دے اندر 1,000 روپے ایک ایک ہزار کوئی 500 کوئی ہزار جلدی نال لے کے آجو ایک منٹ تو بعد ٹائم نہیں لانا اے جی پکڑ دے جاؤ جناب اے ایتھے جوان آن کے کھڑے ہو جاؤ جناب ایتھے کھڑے ہو جاؤ بھائی اج تسی کھڑے ہو جاؤ اے پڑا ہوا انہاں نوں محترم نوں بھائی ہاں جی آزم صاحب نوں آزم خان صاحب کھڑے ہو جاؤ اے پڑا دے بھائی جوان ایک ہزار روپیہ میرے تو لے لو لے آؤ بھی جلدی نال ادھر ادھر آزم خان نوں پکڑا دے جاؤ بھائی جلدی نال بس اسی کو 500 تے 500 ہزار تے ہزار کم بڑا بڑا ہے تے ثواب بہت زیادہ ہاں جی یعنی ثواب دے اعتبار نال بڑا ہے اوے تے کم کچھ بھی نہیں ایڈے بڑے مجمع تو اسی اللہ دے فضل نال لکھاں ہوئے اکٹھا کرنا چاہیے تے کر لئیے اے میں کہنا ثواب دی نیت نال انشاءاللہ ماشاءاللہ کسے کول 500 ہے 500 لے آؤ 200 ہے 200 لے آؤ 300 ہے 300 لے آؤ اے نہ کوئی سمجھے کہ یار ماشاءاللہ حاجی سردار زندہ باد دے نعرے لگواندے رہن ماشاءاللہ ہن او سردار نہیں رہا پورا ہوں سردار بدل گیا ہے اور اصل دے وچ قریب آ گیا نا کم پتہ نہیں کوئی دن ہے گا کہ نہیں ہے گا پہلے جو کٹھا کرنا سی کر لیا ہوں کہندے نے نیکیاں کما لیے آخرت اندر بھی آخرت دا بھی کچھ کٹھا کر لیے ماشاءاللہ اللہ اکبر اللہ زندہ باد اللہ تواڈی زندگی چ برکت فرمائے ماشاءاللہ اللہ جزا عطا فرمائے تانوں اگر کوئی چاہ ٹیڑی ود گئے نا ہر بندہ کرے 500 ہزار 200 300 جلدی نال کٹھے کرو بھائی جلدی نال جوانو جلدی نال کٹھے کر لو ماشاءاللہ تاکہ نا یہ صرف اتار آ جائے گی کیوں جی تار بھی 3 فیز دی لگنی ہے پورے علاقے چ ایتھے پہلے گی پرے جائے گی ادھر جائے گی ایتھے کھمبے نال لگنا ہے اس کھمبے دے نال اس پول دے نال 3 فیز دا میٹر لگنا جڑا ساڈے سجے پاسے پول لگیا پیا تے انشاءاللہ اللہ دے فضل نال امید ہے کہ جناب اگلے جمعے یا اس تو اگلے جمعے تک انشاءاللہ اوتھے دوست ہیں نے اپنے ہاں جی وچوں دے واپڑا دے وچ افسر نے اقبال صاحب او کہندے نے جناب اسی جلدی جلدی کوشش کر کے انشاءاللہ میٹر فوری طور تے تانوں لا دینے ہیں ماشاءاللہ اللہ انہاں نوں جزا عطا فرمائے ہاں جی اسی طرح جتھے بھی دوست موجود نے تعاون کر رہے ہیں اللہ برکت اللہ بڑیاں عزت عطا فرمائے تانوں پیرے پیرے ویرو ہن جناب ایک دو درخواستاں نے کہ جناب قاری صاحب مہربانی فرما کے ایک مسئلے کی وضاحت کر دے کیا معراج والی رات عبادت اور اگلے دن کا ہاں جی روزہ جائز ہے یہ میں دستا نا مزید دوران خطاب بھی دسیا ہے مزید وضاحت ہو جائے کئی بندے اصل ہاں جی پورے ذہن نو حاضر رکھ کے نہیں سن سکتے تے جدی وجہ تو سوال پھر سوال ہی رہ جاتا ہے میری کوشش ہوندی کہ میں اپنے خطاب اندر کوئی سوال باقی نہ رہن دیواں ٹھیک ہے نا جی میں دسیا کہ اس رات دی کوئی اہمیت نہیں دسیا نا میں جمعے جویں کل والی رات گزری پرسوں والی گزری اج والی گزری کل گزرے گی یہ میں عام رات ترام رات ہے اس رات دے اندر کوئی عبادت کوئی روزہ اگلے دن دا کہندے نے 60 مہینیاں دے پتہ نہیں روزیاں دا ثواب ایک جگہ تے میں تبرلا پڑھ رہا سی یعنی کولو ساریاں مفروضے بنائے ہوئے اسلام نالے دا کوئی تعلق نہیں میرے بھائی وہ لیلۃ القدر دی رات روزیاں دے آخری اشرے چاہے گی تے آخری پنج تاک راتاں چ کوئی ایک رات ہو سکدی ہے اے قران و حدیث دے مسئلے نے جڑے آسماناں تو اترے نے دین بنیا کیوں جی تے اے جڑیاں گلاں نے اے ساتھی اے دوست اپنے آپ ہی مشہوریاں کردے پے نے کوئی رات لیلۃ القدر دی رات دے برابر بنا لین ایک جگہ تے بیت اللہ بنیا پیا برابر اوویں منا دے خیمے نظر آندے پے نے اسی طرح بیت اللہ لوگ طواف کرتے پے نے دوسری کسی جگہ تے مکے تو علاوہ کدھر بیت اللہ ایک جگہ تے بنیا پیا استغفر اللہ ہاں جی یہ چیزاں لوگ اپنی مرضی نال ہی دین بنائی جاندے نے اپنی مرضی دیاں ٹھاراں تے مرضی دیاں گدیاں اصل کمائی کرن دا بہانہ ہی بنایا لوکاں نے میں کہنا دین نال ہی گل ہی کوئی نہیں دین تو اتنے دور نے لوگ اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرماوے اور دوسری بات یہ ہے کہ بھائی میرے دوستو
دس منٹ تو لے کے دس تو بارہ منٹ، دس تو بارہ منٹ ایتھے سنتا پڑھن تو بعد تشریف رکھو گے ساتھی، دس تو بارہ منٹ کوشش کرو کہ سارے میرے انتظامیہ والے دوست اپنے اپنے دوستاں نوں کہن، کوئی جان لگے انہوں پھڑ کے بٹھان، ٹھیک ہے بھائی، پھڑ کے بیٹھو، کوئی گل تھوڑی جی مشورہ دے جو، اور اللہ تعالیٰ کام چ آسانی پیدا کر دیندا ہے انشاءاللہ، تے سارے انتظامیہ والے، سارے احباب، سارے دوست اپنے دو دو تین تین ساتھیاں ہوراں نوں پکڑ کے جی ایتھے بیٹھن، اور جناب پھر بھاویں کوئی بندہ مجبور ہے تین منٹ بعد ہی اٹھ جائے، ویکھو نا دو تین منٹ تے دینے کوئی مسئلہ نہیں نا، دو تین منٹ بعد ہی بھاویں بندہ اٹھ جائے، لیکن دس تو بارہ منٹ تو زیادہ اسی تو نہیں بٹھاواں گے، اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے۔ تو میرے پیارے بھائیو، ملک عبد الغفار مدنی صاحب میرے پیارے ویر نے، اللہ اکبر، اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے، انہاں دے پیارے دوست ساڈے بھائیاں وچوں خاص خاص ساڈے ویر محترم جناب اکمل بھائی صاحب، اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے، دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرمائے۔ تے رانا جاوید حسین صاحب، ہاں جی اہلن سہلن مرحبا ویلکم کہنے اپنے نا دوستاں نوں، ہاں جی جناب میرے پیارے بھائیو، رانا ندیم صاحب دے والدین واسطے دعائے مغفرت کرنی ہے انشاءاللہ، اللہ تبارک و تعالی انہاں دی قبراں نوں جنت دے باغ بنائے۔ جناب میرے محترم و مکرم، ہاں جی محمد اکمل بھائی صاحب دی والدہ بیمار نے، اللہ انہاں نوں صحت، والد انہاں دے بیمار نے، اللہ انہاں نوں صحت دے وے۔ تے ملک صاحب عبدالغفار دی والدہ واسطے صحت دی دعا کرنی ہے، اور میرے بھائی اکمل صاحب، ہاں جی کیٹل فارم انہوں نے بنایا ہے، اور بڑے دل دے دریا دل بندے نے، اور بہت زیادہ اللہ دے دین دے کما دے اندر ود کے حصہ لین والے، اللہ انہوں دے اس فارم دے اندر اتنی برکت عطا فرمائے، اتنی برکت عطا فرمائے، کروڑ روپیہ خرچ کر دین اللہ دے دین واسطے، کہن جی تھوڑا ہے، دس کروڑ کر دین تے کہن تھوڑا ہے، تے 20 کروڑ کر دین کہن اجے بھی تھوڑا ہے، اللہ انہاں نوں کروڑاں دی جگہ تے ارباں روپیہ عطا فرمائے، اور ہر بندے نوں جیڑا بیچارہ 100 روپے دین جوگا ہے، ساڈی اودے واسطے وی دعا ہوئے ہے، اے ہوئیے کہ اللہ اودے خلوص نوں ویکھ کے اونوں 100 روپے دے بدلے ارباں عطا فرما دے، اللہ 50 دے بدلے اللہ ارباں تے کروڑاں عطا فرما دے، تیرے خزانے وچ کمی کوئی نہیں، تاکہ انہاں دا وی دل کردا ہے جیڑا 10,000 خرچ کردا ہے، 20,000 خرچ کردا ہے، انہاں دا وی دل کردا ہے کہ اسی فوری کریے، فوری اسی وی دئیے، اسی وی دئیے، اللہ ایہو جی دل والے بندیاں نوں تے اتنا نواز، اپنی رحمتاں نازل فرما۔ ہاں جی اسی طریقے نال میرے پیارے بھائیو، مزید ساڈے دوست جنہاں جنہاں نے، میں نام نہیں لے سکدا، سارے دا نام لیا بھی نہیں جاندا، بورے والے تو ایک میری بیٹی ہے، اسلامی روحانی بیٹی، انہاں دے شوہر باہر ہوندے نے، تے او بیٹی ایسی ہے کہ او دا جذبہ اتنا ہے کہ میں اللہ دے دین واسطے میں زیادہ تو زیادہ خرچ کراں، وہ جڑا گھر واسطے ماڑا موٹا خرچہ ملتا ہے، کچھ ہوندی کہ وہ دے وچوں بھی اللہ دے دین واسطے خرچ کر دین، 5,000 ملیا 2,000 وچوں خرچ کر دین، 10,000 ملیا مہینے دا بچا کے 3,000 وچوں بچا لین، ماشاءاللہ اتنی کوئی اللہ دے دین نال محبت کرنے والی بیٹی۔ اور انہاں دے شوہر نے کیا ہے، انہاں نے کیا جی میں 50,000 روپیہ دینا آل حرمین یونیورسٹی نو، اس بچی نے، تے انہاں دے شوہر نے کیا میرا فلاں کام ہو جائے منت مان لئیے تے میں اسی دن تیرو 50,000 روپیہ کل دیاں گا جتھے دل کرے دے دی۔ انہوں نے آج دعا فون کیتا ہے کہ ہاں جی استاد جی قاری صاحب دعا کرو میرے واسطے، اللہ او ساڈی منت نیک جائز منت پوری ہو جائے، تے میں نو 50,000 روپیہ آندا گیا اگلے دن تواڈے انشاءاللہ یونیورسٹی چ پہنچ جائے گا۔ اس واسطے ایہو جے لوگاں واسطے جنہاں جنہاں نے بھی دعاواں دی درخواستاں کیتیاں نے، اسی انہاں واسطے دعا گواں، اللہ تعالی قبول فرمائے۔ جی محترم، اے 6 مئی نو، 6 مئی اج ہی ہے نا جمعت المبارک، اج دا دن رات 9 بجے عشاء دی نماز تو فوراً بعد ہیں جی ملٹی میڈیا بریفنگ دیتی جائے گی، ڈاکٹر ابو وقاص صاحب ہیں جی دفاعی تجزیہ نگار، او سارا او پیش کرن گے پروگرام، ایتھے عبداللہ گارڈن ہے نال عبداللہ گارڈن، اگلی دیوار تو اگلے پاسے عبداللہ گارڈن ہیں جی، ایتھے جناب ایتھے مسجد دے نال ہیں جی، او روڈ دے اتے بازار اچ پروگرام ہو رہا ہے، ساتھی پہنچو۔ ہاں جی دوران عدت عورت کسی فوتگی تے جا سکتی ہے جی، ضروری جگہ تے اگر وہ بین شین نہ کرے، اگر اتے جانا انتہائی ضروری ہے دوائی لین واسطے یا یہو جی جگہ تے جانا ہے جی، اور بناوسگار کرنا عدت دے دوران منع ہے، تے او سادہ مسادہ لباس دے وچ تے او ایہو جی جگہ تے مجبوری جتھے بندی ہوئے تے عورت جا سکتی ہے، ورنہ دوسری انہوں اجازت نہیں ہے۔ میرے جناب پیارے ویر
جناب محترم و مکرم ام یوسف بٹ صاحب دی بیٹی بیمار ہے، چارے پچھلے جمعے میں فوراً جمعہ پڑھ دے فوراً اٹھ گئے، ہاں جی ہاں جی، اور جناب اس واسطے کہندے نے میں بساؤ قاتل لاہور بیٹی بیمار ہے، میں بھی نہیں جا سکتا، میری اہلیہ کلی انہوں نے لے کے اتنے وہی دوائی شوائی تے بڑا اے مجبور سن بچارے، تے دعا کرو اللہ تبارک و تعالی اپنی رحمت نال میرے پیارے بھائی یوسف بٹ دی بیٹی نو، بیٹیاں سانجیاں ہوندیاں نے، ساڈی وی بیٹی مٹی جی، اللہ شفا عطا فرمائے، ابھی بالبأس رب الناس واشفی انت الشافی لا شفا الا شفاؤك شفاء الله يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سد صغيرة كبيرة گنا معاف فرما اللہ جی بیماران شفاء کاملہ اجلاتا فرما یا اللہ جنات نیک عزائم نے سارے دیا نیک مرادان پوریاں فرما یا اللہ اللہ سونے اپنی رحمت نال مہربانی نال میرے پیارے مدنی ملک مدنی صاحب دی امی جی نو صحت تندرستی عطا فرما اکمل بھائی دے والد گرامی نو بھی صحت عطا فرما اللہ سونے جڑ ندیم صاحب دے والدین دی مغفرت فرما دے اللہ میرے رانا صاحب اللہ جتنے رانا جاوید صاحب دوسرے تیسرے جو جو تشریف لے آنے والے اللہ سارے دی آمد نو قبول و منظور فرما یا اللہ یہ میرے ویر میرے پیارے بھائی بزرگ دوست بچے روحانی ماواں بہناں اللہ تیرے دین نال محبت فرمانے والے دین نال پیار کرنے والے اس گلشن نو آباد ویکھنا چاہندے نے اللہ انہاں نو دنیا آخرت اندر تو آباد فرما اللہ یا اللہ سونے او لوگ جڑے دور بیٹھ کے تماشا ویکھن والے اے کم نہیں ہونا نہیں ہونا وڈا کم اپنی حیثیت تو زیادہ چھیڑے اللہ تیری حیثیت بہت بڑی ہے اسی ایک پیسے دے مالک نہیں اللہ تو توفیق نہ دے وے کم نہیں ہو سکدا اللہ ساڈی مدد فرما حسد کرنے والیاں دے منہ بند فرما دے اللہ اے میرے دوست بھی ننگی تلوار بنے ہوئے دفاع واسطے دن رات ہو جیاں خرافات بولن والیاں دا منہ بھی بند اور انہاں دی ہدایت واسطے اسی دعاواں بھی کرنے آ اللہ نال دعا کرنے اللہ جی لوگاں دے سامنے تماشا نہ بن دے اللہ ساڈا تماشا نہ لگے اللہ اپنی رحمت نال ساڈی مدد فرما یا اللہ تیرے خزانے اچ کمی کوئی نہیں آنی اللہ اللہ سونے آئے ساڈے عزائم نو جلد از جلد پایا تکمیل تک پہنچانے دی سانو توفیق دے دے میرا انہاں سارے ویراں دے رزق اندر مال اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں نازل فرما ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا اذا منا اللہ سونیا جدو تک سانو زندہ رکھے بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم کی دعا میرے پیارے بھائی سعید گجر صاحب انہاں دے سسر محترم بیمار اللہ انہاں نوں شفا عطا فرما دے اللہ انہاں دے والد گرامی نوں جنت چالا مقام عطا فرما اور بھی میرے والدین سمیت جو جو وفات پا گئے اللہ ساریاں نوں بخش دے سارے دے درجے بلند فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحيم وصلى الله على النبي